بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیسے ہو تسی؟ امید کرنے آں تسی بالکل خیریت نال ہووو گے۔ الحمدللہ اسی وی بالکل ٹھیک ٹھاک آں، اور ساڈی اللہ اگے دعا ہووے کہ سانوں ویکھن والے جتھے وی رہندے نیں ہمیشہ ہسدے مسکراندے رہن، اور ایسے نیک امید اور دعا دے نال اسی اپنی اج دی ویڈیو دا آغاز کرنے آں۔ میرے نال جناب موجود نیں جناب خالد بھلوان صاحب، تے ایہہ ایس اڈے دے جناب جیہڑے نیں اوہ جناب انچارج نیں، اور ایہناں دی ڈیوٹی ایس منگل بازار دے وچ جناب۔ تے آؤ جناب، ہن تہانوں اسی منگل بازار دی سیر کروانے آں اور تہانوں ایتھے لگی ہر طرح دی جیہڑی اشیاء ہے نا، اوہناں دا جناب تہانوں وزٹ کرانے آں۔ خالد بھائی، چلیے؟ چلیے جناب۔ ہاں۔ ایہہ جناب تہانوں اج سپیشل سیل کروا رہے آں منگل بازار دی، اور منگل بازار دے وچ ویکھو جناب کنیاں خوبصورت جناب سبزیاں جیہڑیاں نیں نا، اوہ ایتھے لگائیاں ہوئیاں نیں اور بہت ہی خوبصورت منظر نیں۔ السلام علیکم بھائی جان، کی حال ہے جناب، ٹھیک ہو؟ کرم اللہ دا جی۔ جناب، کیہڑی جگہ توں تسی آئے ہو؟ اسی سیالکوٹ توں آئے ہاں جی۔ تے تہاں ایہہ دکان تہاڈی ہے؟ ہاں جی۔ ماشاءاللہ، بڑا معیاری تہاڈا سامان نظر آن ڈیا اور بڑی خوبصورتی دے نال تسی سجان ڈئے ہو۔ بہت اچھے جی۔ ایہہ جناب تسی میرے ارد گرد جنے وی ویو نیں نا، ایہہ تسی ویکھ سکدے ہو۔ ایہہ منگل بازار دی رونق ہے جناب، ایہہ جو کجھ وی ایتھے سٹال لگے ہوئے نیں۔ اور ایس سائیڈ تے وی تہانوں جناب دکھا رہے آں۔ ایہہ جناب ہر طرح دی جیہڑی ہے نا، گارمنٹس ایتھے دستیاب ہے۔ ایہہ تسی ویکھ سکدے ہو، ایہہ جناب لگائے ہوئے نیں، کراکری دا سامان ہے جناب، بڑے خوبصورت جگ، گلاس اور کپ تہانوں نظر آ رہے نیں۔ ایس سائیڈ تے جتیاں دا سٹال لگیا۔ ایہہ جیہڑا بازار ہے، ایہہ بڈیانے دے وچ جناب واقع ہے، اور ہر منگل دے منگل ایتھے جیہڑا ہے نا، ایہنوں سجایا جاندا ہے اور ارد گرد دے جنے وی لوک نیں، اوہ ایتھوں آ کے تے خریداری کردے نیں کہ چیزاں ایتھوں جیہڑیاں نیں، اوہ کجھ معیاری وی ملدیاں نیں۔ تے ایہہ جناب تسی دیکھ سکدے ہو، ایہہ جناب تسی ویکھ سکدے ہو، کٹلری دا سامان جیہڑا نا تہانوں نظر آ رہیا، اور تہاڈے کچن دے وچ جیہڑیاں چیزاں ہونیاں چاہیدیاں نیں نا، اوہ ایتھے ہر طرح دی چیز موجود ہے۔ ایہہ تسی ویکھ سکدے ہو، ایہہ جیہڑا جناب تہانوں دکھا رہے آں، ایہدے نال پکوڑے وغیرہ یا اس توں علاوہ پوڑی وغیرہ جیہڑے نا اوہ کڈھی جاندی ہے۔ اور ایہہ جیہڑا تہانوں نظر آ رہیا، ایہہ وے سموکنگ کرن توں بعد اوہ سگریٹ رکھن واسطے، اور پلاسٹک دے جگ، گلاس اور اس توں علاوہ بیلنے وغیرہ، ہر طرح دی ورائٹی جیہڑی ہے نا، ایہہ تہانوں ایتھے نظر آ رہی ہے۔ ایس سائیڈ تے جناب تسی ایہہ بچیاں دیاں پونیاں، کنگھے، پرس اور ہر طرح دی خوبصورت ورائٹی جیہڑی ہے نا، ایتھے تہانوں نظر آن ڈئی ہے۔ ایس سائیڈ تے جناب جگ، گلاس، ٹب، پلیٹاں، ہر طرح دی جیہڑی اشیاء ہے نا، اوہ ایتھے دستیاب ہے۔ ایہہ تسی ویکھ سکدے ہو، ایہناں کنا خوبصورت کر کے جیہڑی نا چیزاں نوں سجایا ہویا۔ ہر طرح دی بالٹی، ٹوکری اور جو وی اشیاء نیں ایتھوں مل سکدیاں نیں۔ تے ایس سائیڈ تے تسی ویکھ سکدے ہو، ایدھر جناب ایہہ لنڈے دا سامان جیہڑا بیرونِ ملک توں آندا ہے اور بڑے اچھی کوالٹی دے ایتھے جاگر جیہڑے نیں نا، اوہ پئے ہوئے نیں۔ ایہہ دیکھ سکدے ہو جناب، بھائی جان ہونی بڑی خوبصورت دکان دی جیہڑی نا سجاوٹ کرن ڈئے نیں اور صاف ستھری تے معیاری سبزیاں اور مصالحہ جات دا جیہڑا سامان ہے، اوہ ایتھے تہانوں نظر آ رہیا ہے۔ بہت ہی خوبصورت جناب، بہت ودھیا چیزاں نیں۔ ایتھوں دا وزٹ کرو تے تہانوں ہن کروانے آں وزٹ اسی مصالحے دی دکان دی۔ ایہہ ویکھ سکدے ہو جناب، نمک، مرچ، مصالحے، ہلدی، دادر مرچاں اور ہر طرح دے جیہڑے مصالحہ جات نیں، تہانوں ایتھے نظر آ رہے نیں۔ بہت ودھیا جناب، بہت ہی ودھیا۔ تسی میری بیک سائیڈ تے وی ویکھ سکدے ہو، بہت وسیع جگہ دے وچ جناب ایس سائیڈ تے وی جیہڑا لنڈا ہے نا، اوہ لگیا ہویا وے ہر طرف جناب، اور بہت بڑا رقبہ جتھے جناب ایہہ بازار لگدا وے۔ تے ہن تہانوں دوسری طرف لے کے چلنے، جدھر ایس توں وی اچھی تے معیاری چیزاں ملدیاں۔ ایہہ جناب ایدھر وی گھر دے کچن دا سامان ہے، جیہدے وچ بڑے خوبصورت کپ نیں، ٹفن نیں، جگ، اس توں علاوہ اچھیاں ورائٹی دیاں جیہڑیاں ٹوکریاں نیں، اوہ تہانوں نظر آ رہیاں نیں۔ اور اس توں علاوہ چھابیاں تہانوں نظر آن ڈئیاں نیں۔ ہور وی بہت کجھ جیہڑا نا ورائٹی ایتھے جیہڑی نا اوہ ایہناں لگائی ہوئی ہے۔ ایس سائیڈ تے جناب تہانوں بچیاں دے سکول بیگ، لیڈیز کپڑے، ہر طرح دی جیہڑی ورائٹی ہے تہانوں نظر آ رہی ہے۔ تے ہن تہانوں لے کے چلے آں تھوڑے اگے۔ ایدھر جناب تسی ویکھ سکدے او، ہر طرف جناب بازار جیہڑا نا بہت خوبصورت جیہڑا ایہناں نے لگایا اے۔ اور ایہہ جنا وی سامان تہانوں نظر آ رہیا، کراکری دا سامان اے، کٹلری دا سامان، اور اس توں علاوہ ایہہ سٹینڈ نظر آ رہے نیں۔ بہت ہی خوبصورت جیہڑا نا ایہناں لوکاں نے اس بازار نوں سجایا ہویا اے۔ اس سائیڈ تے وی جناب تسی ویکھ سکدے او، گھر دی مکمل جیہڑی اشیاء نیں نا، اوہ ایتھوں دستیاب نیں۔ اچھی تے معیاری چیزاں دی خرید و فروخت واسطے تسی جناب منگل بازار دا وزٹ کرو۔ منگل بازار دے وچوں تہانوں بڑیاں ہی اچھیاں اور معیاری چیزاں جیہڑیاں نیں نا، اوہ ملن دیاں۔ اور ایتھے ہر طرح دے جناب ورائٹی جیہڑی اے نا، اوہ دستیاب اے۔ ایہہ جناب فلاور شاپ اے، ایتھے خوبصورت پھل جیہڑے نیں، اوہ تہانوں نظر آن ڈئے نیں گھر دے اور کمریاں دی اور بیٹھکاں دی ڈیکوریشن واسطے۔ ایہہ وی جناب تسی دیکھ سکدے او۔ لو جناب، اساں تہانوں اج کرایا وزٹ منگل بازار دا۔ اگر تہانوں ساڈی ویڈیو لگے اچھی تے میری ویڈیو نوں اک لائک جیہڑا اے اوہ ضرور دے دینا۔ اور جیہڑے دوست نئے نیں اوہ میرے ولاگ نوں، میرے چینل نوں سبسکرائب کر دین تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن جیہڑا اے اوہ تہانوں بروقت ملدا رہے۔ تے ایہدے نال ہی جناب مینوں دیو ہن اجازت، اللہ حافظ۔